حسین ہے، کل ایمان علی ہے لوگو، کل اسلام حسین ہے۔ پاک رسول فرمائندے جیڑا میں تے خالق فیض کیتا اندہ خاص انعام حسین ہے۔ میں تو لوگ محمد آتے ہیں، میرا اصلی نام حسین ہے۔ اللہم صلی اللہ محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عون اللقاف النوائب، کل ہم و غم سینجلی بے علی بے علی بے علی، یا مولاتی یا فاطمۃ اغیثینی، یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجت القائم علی محمد علیہ السلام۔ عظیم عبادت دی قبولیت واسطے صلوات مل کے سارے محمد۔ حاضرین مجلس، شرکائے محفل، محبان سنی شیعہ صاحبان، جتنیاں دعاواں دامن چلائے کے ٹرائیو، اپنی اپنی دعا دی قبولیت اہل خانہ بانیان دے وسعت رزق واسطے ایک صلوات مل کے پڑھو۔ اللہم صلی اللہ محمد۔ شہدائے ملت تشیع شامل فرماؤ، اپنے اپنے مرحومین شامل فرماؤ، بالخصوص سعیدی مجلس پاک حسنین احمد گوندل شہید، انہاں دی دادی دادا و دیگر عزیز اقربا رشتہ دار جتنے دنیا تو جا چکن، تمام دے بلندیے درجات واسطے بلند صلوات پڑھ دے۔ اللہم ساڑھے پاک آرمی دے جتنے نوجوان ضرب عرض آپریشنی شامل ہیں، انہاں دی کامیابی و کامرانی دی خاطر حزب اللہ سید حسن نصر اللہ، انہاں دی فتح مبین دی خاطر ایک صلوات مل کے پڑھو۔ اللہم صلی اللہ محمد۔ دعاواں دا لامتنائی سلسلہ جڑا ہر دل وچ موجود ہے، شاید دعاواں گندے گندے ساڑی زندگی مک جائے، ساڑیاں دعاواں نہ مکن جی۔ دعا منگنی عبادت بھی ہے، واجب بھی ہے۔ تمام دعاواں دی آخری دعا، ہر دکھی مومن دل دی ہکو صدا، اس دور دیاں پریشانی اور مصیبتاں دا واحد مداوا، اول و آخر سنی شیعہ بھائی واجباً ایک صلوات امام زمانہ دی آمد و سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات۔ اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، صلوات۔ رب کریم تمام احباب دا ٹورایا قبول و منظور فرماوے۔ حاضرین مجلس، شرکائے محفل، بزرگان واجب الاحترام سنی شیعہ صاحبان، اللہ نے انسان دی ہدایت واسطے 1.25 لاکھ معصوم انبیاء اس دنیا تے بھیجے۔
تاکہ میرا انسان گمراہی و جہنم تو بچ کے جنت چلا جائے جی۔ پھر اسی پاک رسول دی امت مسلمان کوئی شیعہ بن گئے، کوئی سنی بن گئے، کوئی اہل حدیث دیوبند بریلوی ہو گئے، لیکن رہے اسی نبی دی امت ہیں جی۔ تو امت مصطفیٰ جس فرقے نال مسلمان تعلق رکھتا ہے اس تے واجب ہے 1.25 نبیاں تے ایمان رکھے۔ 1,23,999 انبیاء، تعداد یاد ہے، اسماء انہاں دے نام نہیں یاد جی، لیکن ایمان ساریاں تے ہے جی۔ ایک نبی دا بھی اگر مسلمان انکار کرے 1.25 چوں دائرہ اسلام تو خارج۔ احالیان گڑھ قیم بالخصوص میرے لئے سنت بھائی، 1.25 نبیاں تے ایمان رکھنا ہے۔ 1.25 چوں 2 نبی ایسے نے جنہ نال ورتن بھی رکھنی ہے، تعلق بھی رکھنا ہے، آن جان بھی رکھنا ہے۔ بھائی مہربانی، انہاں نال تعلق بھی رکھو، انہاں نال ورتن بھی رکھو، انہاں تے ایمان بھی رکھو، انہاں نال آن جان بھی رکھو، انہاں دی یاد بھی مناؤ۔ باقی نبیاں تے ایمان ہے، یاد نہیں۔ 2 نبی ایسے نے 1.25 چوں جنہ دی یاد منانا بھی ہر مسلمان تے واجب، اور 2 نبیاں نال ہی ساڈا تعلق بھی ہے جی۔ ایک دی اسی ملت ہاں، ایک دی اسی امت ہاں۔ بہت مہربانی بھائی۔ ابراہیم آل ابراہیم دی اسی ملت ہاں، محمد و آل محمد دی اسی امت ہاں۔ باقی نبیاں تے سلام احترام ایمان، انہاں 2 نبیاں نال ورتن بھی ہیں، تعلق بھی ہے، یاد بھی منانی۔ کوئی ہاتھ بند ہے تاں کھول دے تاں، سنی ہے تاں، شیعہ ہے تاں، تراویح والے تاں، ماتم والے تاں، انہاں 2 نبیاں نال ورتن بھی رکھنی۔ ایک ابراہیم آل ابراہیم نال، ایک محمد و آل محمد نال۔ میرا بندہ انہاں دی یاد بھی منائی۔ مالک جس نبی دا میں امتی ہوں اودی تے یاد میں مناواں، من سمجھ آ رہی ہے، تے جدہ میں امتی نہیں، جدہ میں کلمہ ہی نہیں پڑھیا، مالک ناراض نہ ہوئی۔ آمنہ دے لال دی میں امت ہاں، انہاں دا میں کلمہ پڑھیا محمد رسول اللہ، جناب ابراہیم علیہ السلام دا میں امتی نہیں مالک، انہاں دی یاد تے میرے کو نہ منوا۔ مالک جو منوانی ہے تو پھر سارے دی منوا، نہیں تے ایک دی منوا جدہ میں امتی ہاں۔ ابراہیم دی بھی یاد میرے کو کیوں منوانا ہے؟ فرمایا میرا بندہ تو سمجھ نہیں رہا، جنہ دی 1.25 چوں چن کے میں 2 دی یاد منوا رہا نا، انہاں کام ہی ہو جا کیتا ہے، میرا دل انہاں دا کام چھپ نہ جا۔ میں صدقے ہوں، مہربانی۔ مالک انہاں کیا کیتا ہے؟ فرمایا انہاں میرے رستے چ بہت بڑا کام کیتا ہے، قربانی دیتی، اٹھ دی، گائے دی، بھیڑ بکری جانور دی، قربانی کس دی دیتی نے؟ فرمایا میرا بندہ انہاں میرے رستے جانور قربان نہیں کیتے، پتر قربان کیتے۔ وہ جنہاں میرے رستے پتر دیتے نے نا، میرے دل انہاں دی یاد دہرا منوا، تاکہ انہاں دی قربانیاں چھپ نہ جائیں۔ کیا میرا اللہ سمجھ نہیں آئی؟ اگر انہاں پتر دیتے نے تیرے رستے انہاں نو بھی تے تو ہی دیتے نے نا۔ بھئی میری ذاکری سوال و جواب ہے جو مطلب سمجھان واسطے، مالک اگر انہاں پتر دیتے نے تے مالک اپنے گھروں تے کوئی شے نہیں دیتی۔ مثال دے طور تے اگر جناب ابراہیم علیہ السلام اسماعیل نو قربان کیتا ہے تے مالک اسماعیل بھی تے تو ہی دیتا ہے، یا تے کوئی اپنے گھروں شے نویکلی دینا، تیرے دیتے جو واپس کیتا نے، سارا جہان ہی تنہ دیندہ ہے، سارے جہانوں تو دیتے نے، دین لگیاں سارے جانتے نہیں دیندے نے۔ فرمایا میرا بندہ تو پہ سمجھدہ نہیں، میں خوش ہو کے دینا، میں نہ ہس کے کوئی نہیں دیندہ۔ آئے ہائے ہائے، میں دیتے خوش ہو کے، اے لے پتر، وہ پھر اپنا سمجھدہ ہے، جس لئے میں منگنا پھر وہ روندہ ہے، پھر وہ چیخ دے ہے، جی میں یہ شادی کرنی ہے جی، میرے تے سیران دی روتے ہی، میرا اللہ تینے کوئی کمی ہے، میں ان بڑھا ہو گیا جی، تے میں نے ان کون سنبھالے دا جی، پھر بہانے بناندہ ہے، پھر میں اسنوں بیمار کرنا، اصل میرا دل ہوندہ ہے میں امانت واپس لاں، وہ پھر وچوں دین تے دل ہی ہوندہ ڈاکٹر بلا لیندہ ہے، ہسپتال لے جاندہ ہے، لو جی آکسیجن لا دیو،
منہ منگے پیسے لے لو، مشین اچ پیا رہے، ہلدا رہے، ساہ لوے، نہ بولے، انہوں نہیں دینا، رکھنا ہے تھے یہ. پھر میں ملک الموت نو بھیجنا، جا اپنا پیا سمجھ دی امانت میری ہے، جا کھو کے لیا. میرا بندہ جتھے میں دیتے نے میں ہس کے دیتے نے، لین دی واری ملک الموت دے ذریعے روندیاں چیخ دیاں چوں کھو کے لے نے. میں نہ اپنی توحید دی قسم ہے جنہ دی یاد میں تیرے تے واجب کیتی ہے، نہ اے دو گھر ایسے نے جتھوں میں کھونے نہیں پے. انہا لل کر کیا کہہ تو منگی یا تے سی دیتی یا بھی ہے کتنے چاہیے. بھائی بولو حیدری، بہت مہربانی. انہا دعا گھراں کھولوں میں کھونے نہیں پے. انہا ہس کیا کہہ مانگ اسی دیئے. او جنہا ہس کے پتر دیتے نے نا، او ایک ابراہیم آل ابراہیمی، ایک محمد والے محمد، ایک منع آلے نہیں، ایک کربلا آلے، ایک 10 ذی الحج آلے نے، ایک 10 محرم آلے، ایک ذی الحج آلے، ایک محرم آلے، ایک ابتدا کرن آلے، ایک انتہا کرن آلے، ایک کعبہ بنان آلے، ایک کعبہ بچان آلے. میں صدقے ہوں آلے. اچھا چلو سن دے سنو تو ایک جملہ میری. فرمایا ایک خلیل اللہ نے، ایک حبیب اللہ نے. ابراہیم خلیل اللہ، مصطفیٰ خلیل اللہ نہیں. جس بندے سمجھنے نا منع کی یا کربلا کی، آؤ خلیل اور حبیب دا فرق ویکھو تو ان منع کربلا سمجھ آ جائے گی. منع لے خلیل اللہ نے، کربلا لے حبیب اللہ نے. سنی کتنے ہو شیعہ میں نہیں جاندہ، میری بات اگر تیرے ذہن ٹھک ٹھک کرے تو پھر بولنا میرے نال ضرور ہے. مالک کی فرق ہے. فرمایا خلیل اس نو آدھے نے جیڑا رحمان نال آپ پیار کرے، حبیب انہاں نو آدھے نے جنہاں نال اللہ خود پیار کرے. آئے آئے بھئی اللہ زندگی رہا. ابراہیم خلیل اللہ، اے آئے بہت مہربانی بھائی. منال خلیل اللہ، کربلا لے حبیب اللہ. منال دی اسی ملتاں، کربلا دی اسی امتاں. ابراہیم دی اسی ملتاں، پاک رسول دی اسی. اے دو نبی نے جنہاں نال ساڈا تعلق کے ورتن ہے. اور دین اسلام اچ انہاں دوہاں نبیاں تے ہی درود ہے. نبی کتنے نے؟ 1.25 لاکھ، 1,03,999 نبی نے جی. درود شریف کتنے تے پڑھ دے ہو؟ صرف 2 تے. اللہم صلی علی محمد وآل محمد کما صلیت علی. بھئی نبی 1.25 لاکھ نے، درود 2 تے کیوں؟ کیا باقی نبی شیعہ سنیاں بنائے نے؟ اللہ ہی بنائے. جس اللہ نے ابراہیم و مصطفیٰ نو نبوت دیتی، اسے اللہ نے آدم، نوح، موسیٰ، عیسیٰ، یعقوب، یوسف، یونس سارے نو اسے نبوت دیتی. سارے دی طرفوں نے درود سارے آتے کیوں نہیں؟ بھائی آئی تک کسے تسی سنیاں پڑھیا ہوئے، کسے مولی صاحب پڑھیا درود اللہم صلی اللہ محمد و آل محمد کما صلیت علی آدم و آل آدم کما صلیت علی نوح و آل نوح کما صلیت علی موسیٰ و آل موسیٰ. جس بھی پڑھے کما صلیت علی ابراہیم. کیوں بھائی کیوں؟ بھائی اذان ہی تے ساڈا اختلاف ہے، ٹائم ساڈا ایک نہیں. روزے دا رکھن کھولن بنن دا ٹائم ایک نہیں. نماز سجدے دا انداز ایک نہیں. ہاتھ بنن کھولن چ اختلاف ہے. باقی ہر دین دے مسئلے چ اختلاف کیتا ہے. واحد درود ہے جتھے 73 فرقہ متفق. 1.25 لاکھ چو چن کے صرف 2 تے درود. ابراہیم آل ابراہیم، محمد آل محمد. بس نہ پچھلیاں میں چوں نہ اگلیاں میں چوں. ایک او تو ابراہیم چنے، ایک آخر تو محمد. بس جی بات چھٹی. کیوں؟ میرا اللہ موسیٰ و عیسیٰ تے درود نہ پڑھا. فرمایا تو پاگل ہو گیا ہے، درود دا تعلق نبوت نال ہے ہی نہیں تے. مالک پھر سونے تے درود ہوندہ ہے تو یوسف علیہ السلام ہی تے سونا ہی ہے. مالک حسن دا تے پیکر ہے سرکار یوسف، انہیں تے درود پڑھ لا. فرمایا درود دا تعلق حسن نال بھی نہیں.
مالک پھر کوئی ترکھڑی دے نا ہاتھ وچ کوئی تراوزو دس نا جدے تول کے تے جڑا پورا ہوئے تے درود پڑھ لیے پھر ساڈے واسطے کے پیمانہ معیار کے بنائی فرمایا میرا بندہ 1.25 لاکھ چن کے دعاں تے میں درود بھیجا ہی دا مطلب ہے انہاں دعاں او کیتا ہے جڑا باقیاں تو ہویا ہی نہیں میرا بندہ درود دا تعلق نبوت نال نہیں قربانی نال جنہ میرے رستے پتر کو ہائے نے نا انہاں تے درودی یہ مطلب ہے درود صرف قربانی والے اور قربانی والے ہے نہیں دو ابراہیم والے ابراہیم محمد والے لو جی میں ایک شرازی صاحب 70 رکھاں جڑے سمجھو گے مہربانی نہیں سمجھو گے تو پھر میں تشریح کو نہیں کرنی یہ مطلب ہے درود ہوندا ہے جنہ اللہ دے راج پتر دیتے نے او پتر دیتے ہیں درود لبدا جے دھیاں دیتے ہیں نہیں ہائے ہائے میں صدقے ہوں یہ آ جائے بہت مہربانی جی یہ مطلب ہے درود اتھے جتھے بیٹیاں دی قربانی ہے کدی کدی آدم تے بھی کدی کسے درود پڑے ہیں نو تے موسیٰ عیسیٰ تے کسے سنی کسے شیعہ کسے وہابی کسے دیوبندی بریلوی لو جی میں پہلی دفعہ آیا جتھے میں قسم خدا دی کو نہیں پتا سنی کتنے نے شیعہ کتنے میں قسم چاہنا جی سی ڈی ہو رہی ہے ویڈیو ہو رہی ہے پھر لے جو اس نو ہن نہ سمجھ آوے بیٹھ کے مولوی میں بٹھا کے سنا لو کل نو وچ گل غلط نکلے شاہدہ گریبان حاضر معاشر دے میدان وچ میں پیغمبر دے سامنے تیرا مجرم بن جاؤں گا اگر میں ڈنڈی مار کے جا رہا ہوں حادثاتی دورے پتہ نہیں گھر بھی جانا ہے یا نہیں رستے چی موتے ہو سکتا زندگی دی آخری ہوئے مجلس دل دکھان نہیں آیا میرا سنی بھائی میں تیرا حق پہنچانا ہے میرے آمنہ دے لال دا تو امتی ہیں تیری عزت احترام تو ساڑھے کلمے دا بھائی ہیں قسم خدا دی لا علمی ہے یا جہالت ہے یا ملہ صاحب دی 2 نمبری ہے مولوی میرے سنی بھائیاں نال دھوکھا کر رہے ہیں جیڑا درود شریف صحابہ تے پڑھوا رہے ہیں بھائی یہ سنو کول مائنڈ ہو کے گل سننا جی جیڑے مولوی صاحب درود شریف پڑھوا رہے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ اگو تسی بولو ہاں پھنسیے تے کٹھی پھنسیے کہ وا اصحابے کا وا ازواجے کا اے کی میں آگے آکھیں نا میں نے کوئی پتہ نہیں تسی بزرگ بیٹھے ہو میرے واجب الاحترام سنی ہو شیعہ ہو توڑے اپنے گھر نے اپنیاں قبران جے اپنا امام صاحب گل میں تول کے کرن لگا جے گل غلط ہے کھڑے ہو سکتے ہو میری طرف اجازت جے میرا گریبان پکڑ لو جی میں پرے آکولو گلے پوچھنا چاہنا ہے اے نبی دی شان وڈی ہے یا صحابی دی شان وڈی ہے سارے بولو صحابی دی عزت نبی دی وجہ تو ہے نبی دی عزت صحابی دی وجہ تو نہیں نبی سردار ہے صحابہ نوکر ہے ٹھیک ہے جی اے اللہ سرداراں تے نہیں پہ پڑھن دیندہ کونی میں سمجھایا ہی نہیں میں واضح کرنا ہے جناب اللہ 1.25 لاکھ معصوم انبیاء چوں سوائے 2 قربانی آلیاں تے باقی نبیاں تے درود نہیں پڑھن دیندہ مولوی صاحب تو غیر معصوم صحابہ تے کیوں پڑھنا ہے ازواج تے کیوں پڑھنا ہے ناراض تے نہیں ہو رہے میں گزارش کرنا مجلس پڑھ کے میں ٹور جانا پھر اپنے کلچر دا میں نے پتہ ہوں بعد ہی گلہ ہونی ہے نا بابا جی بیٹھ کے آنچ لو ویو شیعان دا ذاکر ویکھے وچوں چوب لائی گئی اے توبہ توبہ وچوں تے دشمن ہوئے صاحب بابا جی کل وچوں والی گل میں ہون بار کڑھنے لگا جی کل نو کوئی گل کرے میں نو پوچھ دی نہیں سیدہ میری کنڈ پیچھے نہیں منہ تے گل کرو اے جے کو آکھے نا ویکھیا وہ وچوں پھر صحابہ کرام عزت احترام انہاں دی عظمت نو سلام میں اپنی قوم دی طرفوں اعلان کر رہے ہیں اسی کوئی صحابہ دی دشمن نہیں اسی کوئی منکر نہیں صحابہ قادری دا بڑا سومنا جونا جی تیر القادری دا اسا کیسے سنی شیعہ ایک ہو سکنے ہیں شیعہ سنی ساڑھے ایک ہون دی ایک کوئی وجہ ہے مہربانی کرن شیعہ صحابہ نو برا نہ کھن سنی بریاں نو صحابی نہ کھن ہائے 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 جا کیڑا سونا جملہ ایک ہو سکنے ہیں اللہ اللہ یعنی کیسا نسخہ ہے کیسا کمال جملہ ہے
ਵੱਡਿਆਂ ਦੀਆਂ ਫਿਰ ਗੱਲਾਂ ਵੀ ਵੱਡੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਕਾਦਰੀ ਆਖਿਆ ਬਈ ਸ਼ੀਆ ਸਹਾਬੀਆਂ ਨੂੰ ਬੁਰਾ ਨਾ ਆਖੋ ਤੇ ਸੁੰਨੀ ਬੁਰਿਆਂ ਨੂੰ ਸਹਾਬੀ ਨਾ, ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਹੈ। ਇੱਕ ਇੱਕ ਅੱਲਾ ਅੱਲਾ ਖੈਰ ਸੱਲ। ਲਓ ਜੀ, ਮੈਂ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ, ਸਾਹਬਾਂ ਦਾ ਕੋਈ ਮੁਨਕਰ ਨਹੀਂ। ਮੈਂ ਵਿੱਚ ਵਾਲੀ ਗੱਲ ਹੁਣ ਬਾਹਰ ਕੱਢ ਜਾਣਾ। ਕੋਈ ਬੰਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਚੱਲ ਸ਼ਾਹ ਤੂੰ ਫਿਰ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਬੜਾ ਮੰਨਣਾ ਤੇ ਕੀ ਮੰਨਣਾ ਦੱਸ। ਮੈਂ ਭਰਿਆ ਦੇ ਸਾਹਮਣੇ ਐਲਾਨ ਕਰਨਾ ਕਿ ਅਸੀਂ ਸ਼ੀਆ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੂੰ ਕੀ ਮੰਨਨੇ ਆ। ਬਹੁਤ ਮਿਹਨਤ करे, बड़ा मुत्तकी परहेज़गार रहे, सहाबी सारी ज़िंदगी नबी दी ताबेदारी करे, गोडे गिट्टे रगड़ रगड़ के इबादतां सजदियां ते सजदे करे, सारी ज़िंदगी मेहनत करन दे बाद वो बनेगा रज़ी अल्लाह। सारी ज़िंदगी भी मेहनत करता रहे तो सल्लल्लाह नहीं बनता। लो जी, ए मैं कोई डंडी तो नहीं मारी है। सहाबे किराम रिजवानुल्लाह अलैहिम सलवातुल्लाह अलैहिम। जे ये भी किसी ने शक है तो मैं साहबी ते दरूद पढ़ना, कोई उठे आदम अलैहिस्सलाम ते दरूद पढ़े, कोई नूह नबी ते दरूद पढ़े। तू नबियां ते नहीं है पढ़दा, मेरे को सहाबियां ते क्यों पढ़वाना है तू? यानी सहाबा छोटे ने, अंबिया वड्डे ने। अल्लाह याकूब अलैहिस्सलाम ते दरूद नहीं पे पढ़न देंदा, तू सहाबा ते पे पढ़ना। हाय हाय हाय। अच्छा, जिथे बिजली लगी है उत्थे बिल आंदा है ते जिथे वापड़ा दा मीटर ही नहीं, उन्हां क्यों नहीं आंदा जी? उत्थे बिजली को नहीं ते ਇਹਦਾ मतलब है वापड़ा वाले ਨੂੰ पता है बिल उत्थे टोरी दे जिथे कनैक्शन वापड़ा दा होवे। दरूद पढ़न वालिया कदी दरूद दा कनैक्शन ते वेख। अल्लाह कुर्बानी वालियां दा लिखिया है, तू उन्हां नूं भेजी जाना है जिन्हां दा ना करबला कनैक्शन है ना मिना कनैक्शन है। बंदे समझते ने दरूद बड़ा बड़ा है जी ते टोरिया टुर जाना। याद रखे, मैं बांह खड़ी करके प्यादा जे दो चीज़ां अल्लाह पढ़ियां लिखियां पहले दिन तू सियाणियां भेजियां ने। उन्हां ना दसन दी लोड़ है, ना वल्दियत, ना महल्ला, ना डेरा, ना डाखाना, ना जिला, ना तहसील। वो अपने हकदार तक आपे पहुँच जांदियां ने। एक लानत पढ़ी लिखी है, दूजा दरूद पढ़िया लिखे आ। दरूद सिर्फ कुर्बानी वाले, बाकी अंबिया अलैहिस्सलाम ने ये दो घर अलैहिस्सलातो वस्सलाम। असहाब रज़ी अल्लाह, अंबिया अलैहिस्सलाम, ये दो घर सल्लल्लाह ने। दीन वंड दा ना है ना जी, गंदाल दा ना ते दीन नहीं ना जी। इको जे मेरे त्रै भरा होर भी हैं, असी चारे इको जे नहीं थे जी। कसम जाकर मैं ही हाँ बिचों ते जम्मे तो भी मेरे मां दी बतन नहीं छुई। वो आखन जी नहीं वो अपना है साडे जे ही है कि सारे जान आने नहीं शाह जी वो जाकर जे। तवज्जो फरमा रहे मेरे साथ भाई, हर किसी का अपना अपना दर्जा है ना। असहाब नूं असहाब रखो, आल नूं आल रखो, गड़बड़ नहीं होएगी। गोंदलों का डेरा है जिथे मजलिस है जी, अल्लाह आबाद शाद रखे। असी मैं बजाड़ा लो आया, तुसी पता नहीं कितों कितों आयो। असी इन्हां दी अहल बैत बन गए हुण। मजलिस मुकण दिओ ना, मैं वेखना रहना इत्थे अहल बैत ही। असी अपने अपने घरां विच बंदे गंदाल मार दे जी, जेड़े फिर उत्थे आना अहल बैत ही आन। तू गोंदलों दा अहल बैत नहीं बनदा, गुआंढी नबी दा अहल बैत किवें बनदा? बोलो हैदरी। अल्लाह जिंदगी दराज करे, कोई दुश्मनी नहीं साहबा कराम। तो दरूद शरीफ भी सिर्फ दुआ नबियां ते उन्हां दियां आलां ते। इब्राहिम आले इब्राहिम ते दरूद है, मुहम्मद वाले मुहम्मद ते दरूद है। अच्छा, एक होर मैं तुहानूं टिप दसां, अगर नबी जिस उत्ते दरूद है उहदे सहाबी ते भी दरूद हुंदा तो फिर इब्राहिम दे सहाबा ते भी दरूद पढ़ो। बई पाक रसूल दे सहाबा ते दरूद पढ़ दियो, बेऐ नहीं दरूद इब्राहिम अलैहिस्सलाम ते भी, इब्राहिम दे सहाबी ते भी दरूद पढ़ो। इसदा मतलब है सिर्फ नबी ते ही हुंदा, उहदी आल ते हुंदा। जे सहाबियां ते हुंदा तो फिर इब्राहिम दे सहाबी ते भी हुंदा। को नहीं तुसी बोल दे चल दे, या मेरा ख्याल है मेरे समझाने ही फर्क है। मैं होर मेहनत करना, मैं कर लेना।
امام شافعی رحمۃ اللہ علیہ دا ایک قول ہے، میں جناب نو عربی سنا دینا، اپنے مولوی صاحب تو تسلی کرو۔ فقہ شافعی دے اہل سنت بھائیاں دے امام شافعی رحمۃ اللہ علیہ او درود بارے کی لکھ دینے؟ او درود بارے لکھ دینے، یا اہل بیت النبوت حبکم فرض فی القرآن انزلہ کفاکم من عظیم القدر انکم من لم یصلی علیکم لا صلاۃ لہ۔ امام شافعی فرماندے نے اہل بیت نبوت حبکم فرض فی القرآن، اہل بیت نبوت تواڈی محبت اللہ قرآن وچ فرض کیتی ہے۔ کفاکم من عظیم القدر انکم، وعدے نے اے کافی نہیں تواڈی شان کیڑی؟ من لم یصلی علیکم لا صلاۃ لہ، جڑا نمازی تواڈی ذات تے صلوات نہیں پڑھدا او دی نماز ہی باطل ہے۔ امام شافعی دا فرمان۔ لو جی اہل سنت بھائی ونڈ سنو جی، امام شافعی فرماندے نے نمازی درود شریف نہ پڑھے تو دی نماز باطل۔ او جتھے درود شریف پڑھنا فرض ہے یا واجب ہے نا، اہل سنت اس نو اتحیات آکھ دینے، شیعہ اس نو تشہد آکھ دینے۔ بھائی بولو میرے نام ہن ایڈا بھی چے کہ کسے پڑھنا ہے پھر نہیں بول دے تو بادشاہ ہونا تو جی۔ سنی بھائی اس نو اتحیات، شیعہ بھائی اس نو تشہد، دو رکعتاں دے بعد یا نماز مکان دے بعد جڑا بہ کے اتحیات تشہد اتھے جڑا درود شریف ہے او فرض، او نہ پڑھو تو نماز باطل۔ لو جی میرا جناب سوال ہے اپنے اہل سنت بھائیاں تے، آج راتی مولوی صاحب جلے اذان دینا، اذان وچ درود شریف ہونا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ وذریاتکہ، پتہ نہیں پھر اگو کی تھی۔ جس ویلے انہاں نماز مصلی تے کھلو، انہاں نے مولوی صاحب تھوڑے پیچھے میں نماز روز پڑھنا، اج ذرا اتحیات سناؤ، او پھر اتحیات سنان گے او دے وچ درود شریف ہوئے گا۔ لو جی کان لا کے سننا جے، جڑا اتحیات والا نماز والا درود ہے او دے وچ بھی مولوی صحابے کا پڑھدا ہے، ازواج کا دعائی خدا دی بابا جی، اتحیات والے درود وچ نہ صحابے کا پڑھنا ہے نہ ازواج کا، کیوں انہوں پتہ ہے جی اے جی نماز چاہم دے گے نماز ٹوٹ جائے۔ یہ دا مطلب ہے یہ دا مطلب ہے مولوی صاحب اذان والا درود ہور رکھے آجے، نماز والا ہور رکھے آجے، ونڈ کرنی اپنی اپنی قبر جے نا جی، حق تے توڑا بن دے نا، پوچھن دا تے حق بن دے نا جی۔ مولوی صاحب جی ایک کوئی درود ہے تے پھر یا نماز وچ ہی رکھو یا اذان وچ ہی رکھو، اذان والا ہور جے نماز والا ہور جے، یہ دا مطلب کرے نہ کرے ڈنڈی ہے جی۔ اذان والا جائز ہے تو نہ کو نماز وچ بھی پڑھ، کدی بھی نہیں ہوئے گا جی۔ درود شریف صرف دو نبیاں تے جنہ پتران دیاں قربانیاں دیاں، قربانی آلے صرف دو نے، ابراہیم آلے ابراہیم، محمد عالم ختم، نہ اگلیں تے درود نہ پچھلیں تے درود۔ بیان میں سمیٹاں جی زیادہ لمبا نہ میں پڑھا، میرا خیال ہے میں دوڑی جان چھڑنی ہے تے لنگر لبنا ہے، نماز شماز اللہ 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 وہ نینجے پیا دیو، میں لمحہ کرنا جے پھر تو سیانا ہوں کدی جان چھڑے نہ مکے کھاؤں۔ اچھا چلو ایک صلوات پڑھو محمد وآل محمد۔ سوا لاکھ چون دو نبی نے جنہ تے درود ہے، سوا لاکھ چون دو ہی نبی نے جنہ دی یاد بار بار منان دا حکم ہے۔ ایک منع لیں دی یاد بار بار مناؤ، ایک کربلا لیں دی یاد بار بار، درود بھی نہ تے بھیجو، یاد بھی نہ دی منواؤ۔ ای وجہ منع لیں دی بھی یاد ہر سال منائی دیئے، کربلا لیں دی یاد بھی ہر سال منائی دی، منع لیں دی یاد دا نا حج ہے، کربلا لیں دی یاد دا نا عزاداری ہے۔ منع لیں دی یاد دے بارے قرآن چاہتے بسم اللہ الرحمن الرحیم وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ کربلا لیں دی یاد منان واسطے قرآن حکم بسم اللہ الرحمن الرحیم قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ منع لیں دی یاد حج ہے، کربلا لیں دی یاد عزاداری ہے۔ تھوڑا جا مشکل ہے لیکن کوشش کرنا جی۔ حج واجب ہے، عزاداری اجر ہے، علیہ اجرن، حج واجب ہے، عزاداری اجر رسالت ہے۔ منع لیں دی یاد واجب ہے،
کربلا دی یاد اجر رسالت ہے. ہوں کہ فرق ہے جی واجب اور اجر وچ؟ کہ فرق ہے مینا اور کربلا دیا یاداں چ؟ جے کوئی سمجھے تے مینا والےاں دا حج واجب ہے صرف امیراں تے. من استطاع الیہ سبیلا، جی دے کول پیسے شیسے ہیں جا کے حج کرے. جی غریب ہاں، فرمایا گڑ کے میں بیٹھا رہو ادھر نہ میں جی کھان جو ٹکر کو نہیں. فرمایا میں تین ساتھ دیتے نہ حج کرنا معافی چھٹی غریب تے ہے ہی کو نہیں. مینا لیاں دی یاد صرف امیر منان، کربلا لیاں دی یاد اجر رسالت ہے. اجر وچ نہ امیر نو چھٹی ہے نہ غریب نو چھٹی، کسے نو چھٹی. بھائی میں صدقے ہوں انہاں دعا گھران دی یاد قیامت تک بار بار منائی جائے گی. مینا لیاں دی بھی یاد ہے، کربلا لیاں ساڑھے تے اعتراض کرنا ہے. اور پھر بندے لو جو چان چڑھن والا جے پٹا کٹی پھر شروع ہو جانی ہے. کربلا دا واقعہ ہویا ختم ہو گیا، وچوں شیعہ ان کڈنا کی چاندے نے. روز نویں آئیے چان چڑھدا نہیں، نہ پہلے ہی تمبو لا لینے تے اپنے گھرانو جندرے. کربلا پرانا واقعہ 1400 سال دا. لو جی پھر میرا سوال ہے جی واقعہ پرانا ہے کربلا دا، مینا 14,000 سال پرانا ہے جی. کربلا واقعہ بعد جو ہے، مینا پہلے تو ہے. تو صفا مروہ کیوں پہ بھجنا ہے ہوئے؟ تو حج کر کے بھی چکی کرنا چاہنا ہے. جے انہاں دا پرانا واقعہ دہرا کے عبادت کر لینا ہے تو کربلا لینا پرانا واقعہ دہرا کے اسے عبادت کیوں نہیں کر سکتے؟ یہی تے دو گھر نہیں جنہاں دے واقعہ نو دہرانا عبادت. تیسرا جملہ جی، پہلا درود قربانی آلیاں تے، دوسری یاد منانا قربانی آلیاں تے. تیسرا جملہ جی، اے دو گھر نے جنہاں دیاں نیازاں قیامت تک چلن گی. بھئی پھر توجہ جی، مینا آلیاں دی بھی نیاز رہے گی، کربلا آلیاں دی نیاز. انہاں دی بھی نیاز لینا دینا عبادت ہے، انہاں دی بھی نیاز لینا دینا عبادت ہے. مینا آلیاں دی بھی نیاز ہے، کربلا آلیاں دی نیاز ہے. نیاز کس نو آدے ہو؟ نیاز دی میں نے کہ جڑے شفا بھی ہوئے تے جڑی مکے بھی نہ. ہائے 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 جی بابا جی، نیاز یہی ڈیفینیشن ہے. نیاز اس نو آدے نے جدے شفا بھی ہوئے تے مکے بھی نہ. انہاں دعا گھران دیا نیاز ہے، شفا بھی ہے تے مکدے بھی نہیں. انہاں دا زمزم نہیں پیا مکدہ، انہاں دا لنگر شبیر نہیں پیا مکدہ. ہائے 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 جاؤ پریا بیٹھی ہے میرا گربان حاضر ہے. کوئی بندہ مناظرہ کرے، میں اس موضوع تے حاضر ہاں. میرا چیلنج ہے، اگر زمزم پانی میں شفا ہے تے کربلا لیاں دی مجلس تے لگی سبیل حسین زمزم تو زیادہ شفا نہ ہوئے، اللہ عادل ہی نہیں رہا. جتھے ایک اسماعیل ہے اتھے شفا ہے تے جتھے 72 اسماعیل ہے. جنہ دا بچ گئے ہیں انہ دے پانی شفا ہے تے جنہ دا ایک دن اچ 72 مارے انہ دی نیازی شفا. اچھا چلو نہیں تے میں ایک اور گل سمجھا دے جی. گاڑ قائم نلکے دا پانی بھی زمین چو آ رہا ہے، زمزم دا پانی بھی زمین چو آ رہا ہے. نہ زمزم والا عرشاں تو آمدہ ہے نہ نلکے والا عرشاں تو آمدہ ہے، دووے خدا دی زمین جو آ رہے ہیں پانی. اے نلکے چو گلاس بھار کے ادھا پی کدہ ہی روڑے، زمزم والا بھی ادھا پی کدہ روڑ. توبہ توبہ جی قطرہ پھر حاجی نال ہی کپ لے کے آمدے جو تھو نکے نکے. جس لئے بندے ملن جاندے نا جناب چھوٹے جے کپ گھٹ سارے ہی آمدہ ہے. پھر ساڑھے بزرگ کی کر دینے جناب، سنی نے چاہے شیعہ نے درود شریف پڑھنا ہے، پیروں جتی لانی ہے، کعبہ علمو بسم اللہ اللہ، وہ پھر این چھنڈنا ہے. آئے ہائے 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 ایک نلکے والا پانی تدہ روڑے ہو دا چوہ بھی نہیں ہے سٹھ پیا. او کی ہو سکھا جی توبہ پانی ہین اکو جائے او ہو رہے میں کہ جی کہ راز ہو سکھا او دی نسبت قربانی آلیا نال. ایدہ مطلب ہے قربانی آلیا نال نکی جی شاید بھی نسبت ہو جائے تے وڈی ہو جاندی ہے. میرے تے بابا جی کہ بندے اعتراض کیتا سکھا شیعہ پٹ دے چاولاں واسطے، اے در آؤ میرے پتر دی شادی جے دیگاں سونیاں چاولاں دے پکے نے، ایتھے آؤ اے تو کھا لو، اتھے بھی تے چاول ہی نے. میں انہاں کہا چالو بکواس بند کر، چاول نہ ویکھ، دیگا نہ ویکھ، نائی نہ ویکھ، نسبت ویکھ. جیڑا تیرے گھر چاول پکے نے دی نسبت تیرے پتر نال ہے، جیڑے اسی کھان چلے ہیں دی نسبت رسول دے پتر نال ہے، حسین نال ہے. نسبت ہو جائے تو پھر شے وڈی ہو جاندی. زمزم منصوب ہو گئے اسماعیل نال.
تے او باعث عزت ہے لنگر شبیر حسین دے اکبر نال منسوب میں صدقو من انہاں دعاں گھران دیاں نیازاں قیامت تک رہن گیاں سعودی آلے حال کر دے جے بس کرو جی ہن حاجی بڑے ہو گئے 90 لاکھ ہو گئے جی کروڑ اوئے ہوئے ساڑھے کول جگہ ہی کونی جی بس ویزے بند کر دیو جی اس تو تے حاجی نہ ون پھر بھی آ کے تسی ٹی ویاں تے ویکھے حاجی روڑا پوندے جی سانو تیرے عیش ہی نہیں لبی جی سانو کھانا ہی نہیں لبا جی ساڑھا لنگر لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ 2.5 کروڑ بندہ چیلم تے امام حسین دی ذریع کربلا تے بی بی سی دی بابا جی رپورٹ 3 کروڑ چو بندہ جا گڑ کیم چوک چ میرا خون معافی 3 کروڑ چو ایک زوار ویخا جس نو کھانا نہ لبا ہوئے جس نو پانی نہ لبا پھر تن سمجھ نہیں آ رہی حسین کی یہ کربلا کی واحد دھرتی کربلا دیئے جتنے بندے چوکھے ہوندن وہ پھیل جان دیئے جی موجزہ امام حسین علیہ السلام دی ذات کربلا موجزہ ہے ورنہ جڑے زوار بیٹھو انٹرنیٹ تے سٹوڈنٹ بھائی ویکھو جڑی کھلی جگہ ہے نا کربلا وچ وہ امام حسین علیہ السلام دی ذریع اور سرکار عباس دی ذریع دے درمیان ہے باقی تے سارا بلڈنگ بن گئی اے بین الحرمان ہی وچ جگہ کھلی ہے اتھے 3 کروڑ بندہ کی میں آیا ہے جب پیمائش کر 1 لاکھ تو 2 لاکھ بندہ اتھے آمنا چاہیے 3 کروڑ کی میں آ گیا من قرآن دی کربلا دی زمین پھیل جاندی امام حسین دی ذات اس دور دا سب تو بڑا راز ہے او ڈکدے نے بس کرو ہن حاجی نہ ٹورے ہو اسی اشتہار چھپوا کے آکھنے لنگر کا وسیع انتظام ہوگا آؤ کھان آلے کھٹ دے نے امام حسین دا لنگر نہیں کھٹ دا نیازہ میں انہاں دیاں قیامت تک رہیں گی اور میرے اہل سنت بھائی انہاں دعاں گھران دے جانوران دیاں شبیاں بنانا عبادت ہے بولو میں تھوڑے چہرے ویکھ رہے ہیں میں تھوڑا پڑھ لوں گا جی یہ 2 گھر نے منا کربلا ابراہیم آل ابراہیم محمد وال محمد جنہ دعاں گھران دے جانوران دیاں نقلاں بنا کے عزت کرنا دین اچ عبادت غلط ہے میرا گربان پکڑو نا کھڑے ہو جاؤ نہیں تو میں دلیل دے دینا منالیاں دے دمبے دی شبی بناؤ عبادت ہے کربلالیاں دے گھوڑے دی شبی بناؤ عبادت ہے ساڑیاں مجلساں تے امام حسین دا ذوالجناب برآمد ہوئے پہ دن ویکھو جی پاگل جی بدتی جانوران دے پجاری گھوڑے نو سلام عقل ہی کونی شعور ہی کونی ایتھو گھوڑا اندے نے پتہ نہیں کیڑے پنڈوں تے اتے جناب سوئی چادر پائی جناب نقلی تیر لٹکائے نے اصل دی نقل اسی کوئی نمکر آئے بیت دے ساڑھے کول اصل لے آمنا تے اسی میں عزت کریے نقلان دی تے نہیں نون دی گڑ کہہ مالیا کوئی منصب مزاج بندہ بیٹھا تے آؤ مکو میرے نال مولوی صاحب جے ساڑھے کول کربلا لیاں دا ذوالجناح نقل ہے تے تیرے کول بھی تے دنبا منا لیاں دا نقل ہی ہے نا کیڑے ویڑے جی تمہیں بخا دے دنبا منالا بجے آوے تمہیں اپنے اجڑی چو نہیں لیا اسی ایک رنگ سرخ لائے تو 7 رنگ نہیں لائے تو گل گھنگرو نہیں پائے پیرانچ تو گل ہار نہیں پائے ایمان قرآن نال دس ہاں اے جڑا منا وچ اسماعیل دے بدلے عرشاں تو دنبا آیا ہی وہ گھنگرو والا آیا ہی وہ 7 رنگ لگے مہندی لگی اس میں تو نقلی رنگ لا کے تے شبیہ بنا لے تے ٹھیک ہے ناراض تے نہیں ہو رہے تھے جی میری بات اگر جواب ہے کسی کول تے میں حاضر ہوں اسماعیل علیہ السلام اس دنبے نو ہاتھ بھی نہیں لایا میں بھی خاص سکنا رسول دا پتر گھوڑے تے بیٹھا بھی رہے اور اس تو وڈی ستم ظریفی دی انتہا ویکھو گڑ کہہ مالے ہو منصب مزاج بندے بیٹھے ہو اسی گھوڑے دا گھوڑا رکھے ہے جنس بھی نہیں بدلی تو ساڑھے تے فتوے نے اپنی واری دنبے دی گاں بنائی ہے بولو اتھے دنبے اتھے جناب اٹھے جی تھے کٹا بنے اپنی واری جنس بدل لئیے تے اسی چوپاں جیسے کہ ٹھیک ہے جی تے اسی گھوڑے دا گھوڑا رکھے تو پھر بھی فتوے نے لو جی ہر گھر بکرا قربانی دا جانور بجے ہے لو جی تلی تے سریوں جمال ہو جی جاؤ آج میں دے ہتھے بیعت کر لینا اٹھے بندہ جا کے جیڑا قربانی والا جانور کسے گھر بجے ہے مسلمان کلمہ پڑھ کے اس نے ٹھڈا مار دے
اس نو گالی دے دے، اس بکرے نو گال دے، سوٹی مار اس. تو مسلمان نہیں، تو حاجی نہیں، تو نمازی نہیں، تو انسان ہے، وہ جانور ہے. میں گڑ کے مجڑی چو خریدیا، مار ٹھڈا اس نے. توبہ توبہ جی، ہون تے قربانی والا جی. میرا نبی تیرے کو پوچھے گا ملت کدیاں ہیں جی؟ منالیاں دی امت. یا رسول اللہ تیری، میرا نبی تیریاں نمازاں منہ تے مار کے پوچھے گا ملت آلیاں دے دمبے دی عزت کردہ ہیں، میرا امتی ہو کہ میرے پتر دے ذوالجناح نو وٹے مار دا رہے ہیں تو، میرے پتر دے ذوالجناح دا رستہ روک دا رہے ہیں تو. جانور نو ویکھنا لکا ٹوٹ دے تے کیڑا گھارے جے دے گھارا جو منالیاں دی شبیہ نہیں. انہاں دی شبیہ نو ویکھیا تیرا نکاح نہیں ٹوٹیا. رسول دے پتر دی شبیہ نکل لی جائے، نکاح ٹوٹ گیا جی، نکاح ٹوٹ گیا. میں نے قرآن دی قسم ہے کوئی ضد نہ کرے، آل محمد دے ویڑے تو بار بار نکاح ہے ہی کوئی نہیں. نکاح دی رسم انہاں دے گھر ٹوٹے، جنہاں تیرے نکاح بنائے نے انہاں دا گھوڑا ویکھن نال تیرا نکاح ٹوٹ گیا. یاد رکھے جڑا بندہ منالیاں دے دمبے دی بے حرمتی کردہ ہے نا، وہ جانور دا مجرم نہیں، ابراہیم دا مجرم ہے. بین ہی جڑا امام حسین دے ذوالجناح نو ظلم کردہ ہے، روک دہ ہے، وٹے مار دہ ہے، وہ شیعہ دا دشمن نہیں، وہ حسین دا دشمن. انہاں گلہ نو سوچنا، انہاں دعا گھران دیاں شبیاں قیامت تکران کی. یاد بھی بار بار انہاں دیئے، قربانی بھی انہاں دیئے، درود بھی انہاں تے، نیازاں بھی انہاں دیاں نے، شبیاں بھی انہاں دیاں نے. اور اے دو گھر نے جنہاں دی یاد اچھے خون بہانا عبادت ہے. میں بڑا سوچ کے نا جی چون کے جملے پہ آنا مت کسے دے ذہنی چاہے جی. اے دو گھر جیسے جنہاں دی یاد اچھ خون نظرانہ دینا عبادت ہے. منالیاں دی یاد وچ خون بہاؤ، کربلا دی یاد وچ خون بہاؤ. فرق اتنے، منالیاں دی یاد جانور دا خون دیو، کربلا دی یاد اپنے جسم دا خون دیو. اے زنجیر چھریاں بلیڈ مار کے ایسی جڑا آوازی قدرت میرا بندہ ادھار لے کے قربانی دے دے جانور دی، میں اللہ تیرا رزق اضافہ کر دے ہوں. انہاں دی یاد اچھ خون بہا. فرق اتنا ہے، منالیاں دی یاد اچھ جانور دا خون دیتا جاندہ ہے. کیوں؟ منا جانور کٹھ ہے، کربلا ماتمی اپنے جسم دا خون دے، اتھے حسین دے اکبر نو برچھی، اتھے 72 تن شہید ہو گئے. جنہاں دا بچ گیا انہاں دی یاد منائی پھرنے، جنہاں دا ایک دن نیچ 72 ماریا گیا. آخری جملہ میں وین کراں، انہاں دعاں گھران دے جلوس کڑ کے ٹرنا عبادت ہے. منالیاں دا بھی جلوس ہے، کربلا دا بھی جلوس ہے. منالیاں دے جلوس وچی بہناں دیاں پردے دار لے جو، کربلا دے جلوس وچ لے جو. ہائی تے جاندیاں بہناں دیاں کیوں لے جاندے ہو جی؟ جنہاں دی ملتاں انہاں دی یاد بنانی ہے جی. اتھے تے تین پردے دا کوئی خیال نہیں. ایتھے گڑھ کے مجلس ہے، چلوکا کٹھا ہے، ڈویژن کٹھی ہے، اتھے تے ورلڈ کٹھی ہے. اتھے منڈیاں نال منڈے نہیں لگ رہے. ساڑیاں 4 شریف زادیاں جلوسی ٹور پمڑتے آنے جنہوں نے پردہ ہی کوئی نہیں جی. بابا جی شرازی جی قسم خدا دی حج دے دوران ماں بہن دھی نو منہ چھپانا حرام. پردہ نہیں کر سکتی تو منہ نہیں چھپا سکتی غیر محرم تو، حرام ہے، حج باطل ہے. یہ مطلب انہاں دے جلوسی ٹور دے نا پردے نہیں کری دے. یا اپنے مولوی تو تسلی کریں، صحیح کر دیاں، صفا مروہ کر دیاں، عورت منہ چھپا گئی وہ حج باطل ہے. جی جی بابا جی. آج تو دھرنے وچ نہیں بہناں دیاں بٹھائیں گے. آج دے تن کوئی فتوہ یاد نہیں آیا. تیرے 6.5 فرق ہے. تو اقتدار دی خاطر بہناں مٹیاں تے بٹھائیاں نے، اسی حسین مظلوم دی خاطر بہناں مٹیاں تے بٹھائیاں. تو کرسی بچانا چاہنے اسی انہاں دا شکریہ ادا کرنے ہیں جنہاں ساڑیاں دے برکے بھی بچائے نے، عزتاں بھی بچائیاں نے. تاجرہ میں غریب سمجھنے سالنا ساڑھا وارث کوئی نہیں. اسی گڑھ قائم جلوس کرنا ہوئے تھے ایسا چو پوچھ دے جی جی نہ کول پرمٹی کونی جی، اجازت نامہ ہی کونی.
آپ لاہور ماڈل ٹاؤن تو ٹرے ہیں، ریڈ زون چلا گئے ہیں، تین تے کسے پرمٹ نہیں پوچھے؟ اسی نواسہ رسول دی یاد جلوس کڈیے تو ساڑھے واسطے اجازتہ نہیں۔ کتنا بڑا مظلوم ہے حسین، آئے گا اس دا وارث آئے گا، میری قوم مطمئن رہنا، صدوں اسی نہیں رونا بابا جی، ایک دن حساب دا دن آئے گا میرا باہرواں جلال الہیہ دا مظہر بن کے ایک کتے نو قبر چ پٹ کے پوچھے گا، اٹھو دس میریاں دادیاں دا جرم کیڑا آئی کیڑے جرم وچ میریاں دادیاں پھر آندا رہے ہوں بازاراں تیری ایک ایک جھنک دا حساب ہوئے گا، تیری ایک ایک لاش دا حساب ہوئے گا۔ بساں چلا کے شناختی کارڈ تو نہ ویکھیا حسین ہے گولی مار دیو، عباس نہ ہے گولی مار دیو، ساڈا ذاتی جرم نہیں، ساڈا جرم ہے اسی آل محمد نو مننا، اسی وارثاں لے ہیں بے وارث نہیں ہیں، ہوئے گا حساب ایک دن۔ انہاں دعا گھران دی یاد دی جلوس اچ ٹرنا عبادت، فرق اتنا ہے منالیاں دا جلوس صفا مروہ دے درمیان ہے، کربلا لیاں دا جلوس ہر گلی ہر بازار ہے، ہائے نکلے گی تو اڈی آنسو ہو سکتا ہے نامن، چونکہ آنسو میرے کول نہیں ہوتے مسافر شام دی خیرات ہے، آنسو کسے دا آجے تو سو بسم اللہ مقدرہ لے، نہیں تے ہائے کرو آمینہ دلال پھر بھی راضی ہے۔ صفا مروہ دے درمیان منالیاں دا جلوس ہے، کربلا لیاں دا جلوس ہر گلی ہر بازار ہے، مالک انہاں دا محدود کر دیتے جلوس، انہاں دے جلوس تے پابندی کو نہیں، راز کی فرمایا میرا بندہ تو سمجھیا نہیں، منا اسماعیل دی ماں حاجرہ سلام اللہ علیہا صفا مروہ دے درمیان ٹریے، کربلا آنا محمد دی ماں نو چھتیاں شہران چے ننگے سر پھیرایا، کدی اس بازار کدی اس بازار کدی اس بازار، اس واسطے انہاں دے جلوس تے کوئی پابندی نہیں، جتھے دلی لے جا جتھوں دلی لے جا کوئی پابندی نہیں جلوس۔ ذی الحج دا مہینہ ہے، میرا دل میں کمین کرا جی، رو سونا لیا عبادت سونی ہوگی، ایک آنسو بھی 12ویں دی بارگاہ قبولیت آ جائے تو 1.25 لاکھ جی بے باہ ہے، ان آنسوان دی قیمت تین احساس ہوئے گا جس لئے تو قبر ہی تنہا جائیں گا نا، اتھے پھر وارث دن رون نہیں دیں گے، پتران رون آلے نا ماں بڑے چنگے لگ دیں، حسین دی ماں تیری قبر چاہ کے تیرا شکریہ ادا کر کے تیری مہربانی تو میرے پتران روندہ رہے ہیں، میں حسین دی ماں تیری قبر تیرا شکریہ میرا دل میں مین شرازی جی حسین نو پرسا دیئے جڑی بھرامدی نگری چھوڑ کے ساڑے ملک لاہور مہمان جناب عباس بادشاہ دی بہن باب الحوائج بھرا دی باب الحوائج، وہ دو پتر انہاں دا اکمین کران، اچھا ہر ماں تو زیادہ خرچے جناب عباس دا، حسین بادشاہ دے مشن ہر ماں تو زیادہ خرچے، 6 پتر 4 سکے بھرا 2 دھیاں مسلم جیسا وارث سر دی چادر، اے ہر شے غازی دی بہن حسین دے مشن تو قربان، میں حوصلے نال پڑھے ہیں تو اسی چپ کر کے سن لیا، گڑھ کے مالیا پتہ اس ماں ہوئے جس گن گن کے پتر دیتے نے نا، ہوئے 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 ہر ماں کربلا دے میدان اچ پتر دیتے نے، میں نے قرآن دی قسم واحد غازی دی بہن ہے جس کربلا دے میدان اچ پتر بھی مروائے نے دھی بھی مروائی، جس بندے نہیں تو سلی مقتل جا کے پڑھ رہے 11 محرم شام غریبان دے اندھیرے چماما پتران تلاش کر دے غازی دی بہن دی ٹبے نالو چیخ بلندو علی دی دھی دوڑ کے بھرا دی جناب رقیہ دے کول گئی ہے، عباس دی بہنوں کے ایڈا اچھا رن نہیں ہے کہ بڑی رو کیا دی میں اجڑ گئی ہوں کہ بڑے فرمایا تو بطول دی دیا کہ ویکھا ہے میری چھوٹی دھی آتکا نہیں، او جڑے بندے ماما دیاں جو ہولیاں تو شیعہ پھر دعا بہنا رال کے مسلم دی چھوٹی بچی نو اینی کٹھیاں کیتا ہے جی میں حسین قاسم دی لاش دے، او شاءاللہ دیاں دا دکھ نہ ویکھیں، او بہنا دے ناموس دا درد نہ ویکھیں، میں صدقے ہوں میں انہوں دعا پتران دا سنا ماں جڑے بابے نال گواہ بن کے کوفے آئے، بابا مارا گیا پتر دو بے قید ہو گئے، وڈا 7 سال دا ہے چھوٹا 5 سال دا ہے، ظلم دی انتہا ویکھو، مسلمان دا بھیانک چہرہ ویکھو جی، کتنی بھیانک تصویر مسلمان تیری، پیو دے قتل دے بعد بچیاں نو قید کر کے انہاں وکھریاں کوٹھڑیاں چ بند کیتا ہے،
جی 7 سال دا بچہ 5 سال کوٹڑیاں وکھو وکھ میرا سنی بھائی تے رومن نہ آوے میں گھر سٹ لگے تے پھر رومن آندے ساڑھے ملک کی لوڈ شیڈنگ ہے اکثر بجلی بند ہو جاندی ہے اج راتی آزما لی جناب جلے بجلی چلی جائے نا ویڑے اپنے اندھیرا ہو جائے تیرا کوئی 5-7 سال دا پتر ہوئے تے اس دا ہاتھ پکڑ کے ویڑے چلائے میں کہ میرا پتر اندھیرا ہو گیا ہے اماں تیری بہنہ تیریاں میں اسی وہ سارے اس کمرے سونے آج تو میرا پتر وکھرے ہیں اس کمرے سونے آزمائی پاری پتر او دی انگلی پڑی میں تنوں تھے وکھرے کمرے چیخے گا روئے گا ابا جی نہیں ابا جی میں نوتے نہیں ابا جی میں کلیا نہیں سو سکتا اس لئے رسول دا واسطے سوچی تیرا اپنے گھر وکھرے کمرے چ نہیں سمدھا اے تے یتیم آن اے تے پردیسی آن انہاں دی ماں دور بہنہ دور بابا مارا گیا وڈا رو رو کے بول دا یاد ابراہیم میں تیری شکل نہیں پیا ویدہ کہ حالی بولنا میرے نال کوئی گل کر چھوٹا رو کے دائی کہ دساں تیرا کیڑا وس لگ دا ہے تپ دا زور ہے بخار ڈاڈا ہے کوئی پانی منگا سنگنے تے منگا وڈا پھر انج پھر دائی کوٹھڑی جی میں پکھی پنجرے پھر او کوفے آلے ہوں پانی دے او خدا واسطے میرا برا مار گیا نہ کسے کھانا دیتا نہ کسے پانی دیتا جیل دا نگران داروغ زندان مشکور شیعہ اس دی بیوی مومن ہے اس دیاں بیٹیاں شیعہ نے لیکن انہاں پتہ ہی کوئی نہیں ہے سید نے غربت انتہاوے کو شیعہ نو نہیں پتہ ہے جناب عباس دے بنائے نے ادرات دا ویلے اس دی بیوی مشکور دی اٹھی ادھی راتی وال کھلے نے روندی پٹ دی بج دی آئی جتھے مشکور ستا یادی او جاگ ہوئے جا او اسی مر گئے او اسی اجڑ گئے اٹھ کے آدھا کہ بنے آدھا کوئی بچے نویں قید کیتے نہیں آدھا ہاں 2 بچے کل قید کیتے نہیں ادھا ہاتھ پکڑ کے آدھا سوچ کے 10 انہوں نے کھانا دیتا ہی آدھا نہیں او میں بھول گیا معمول دے قیدیاں نو میں دے آیا او کل ہی آئے نے میری گنتی بھی چی کوئی نہ میں بھول گیا پانی آدھی کو نہیں دیتا منہ پٹڑ لا پئی عورت زوجہ دے ہاتھ پکڑ کے آدھا رو نہیں میں حوصلے نال گل دس تیرے کچھ لگ دے نے آدھی چھاڑو مشکور میں مرن دے میرے کوئی نہیں لگ دے تے رونی کیوں ہے پٹ کے آدھی اسی اجڑ گیا جہنمی ہو گیا رقیہ دی جوڑیا مسلم دے پتر اس سے غریب دی جوڑیا او جی دی لاش نو مسلمانہ رسیاں پائیاں واہ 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 کرلا لئی علی دیاں دے دکھائیں اے ہونے میں نے محمد دی دھی آکے جگائے رو رو کے پیا دیئے رہا نہ کرو پانی تے دیو دوڑے مشکور چابیاں دے کولان زندان دا در کھولے وڈا رو رہے آئی آدھا میں مومنہ شیعہ میں پچھلیاں دی معافی میں پتہ ہی کوئی نہیں جلے شیعہ دا پتہ لگے وڈا رو کہہ دے جے شیعہ تے نال علی کوٹھڑی چ میرے تو نکاح کہہ دی او دی تے ملاقات کرا چھوٹے دی کوٹھڑی در کھولے آج جنہ رخسارہ نما چم دی نہیں رہی دی آج مٹیاں تے پہے وڈا رنہ ہے بھیرا دے کدی ہتھ ملدہ ہے کدی پیر ملدہ ہے کدی رخساراں تے بوسے کدی ہتھ چاندہ ہے رو رو کیا دے انہیں نہ کر میری سنگت نہ چھوڑ وڈا ٹھڈا صاحب ہر کہتے ہے زندہ مشکورہ دے پھر اچھا نہ رو دشمن زمانہ توڑا میرے ذہنی چی حکیم ہے اتھوں دے کوفے دے ران والا ہے مسلمان نہیں میں اس نے بلانا انہوں پیسے دلالے دینا کی دا علاج کرے متے تیرا بھیرا بچ دو محمد دے نہیں اس نہیں بچنا ادھا علاج تیرے کول ہے مشکور آدھا میرے کول کی میں آدھا جے توں شیئے تیرے گھر کوئی مومنہ عورت بھی ہے بھائی سنی بھائی توجہ کرنا آدھا ہاں میری بیوی مومنہ ہے میری بیٹیاں چھوٹیاں وہ بھی شیعہ نے ہاتھ بن کے آدھا ویکھنا لا کوئی نہیں مدت ہو گئی ہے سن اماں تو نکھڑے ہاں کدی تیری بیوی آوے نا ماں بن کے میرے بیرا نال پیار کرے میں نے بیرا جگا دے میں تیری جنت آزامنا بھاج پہ بیوی نو نال لے اس دوہاں دیاں نال لے اس مقامہ میں مین کران زندان چاہ کھلوتے نے بھیرا دی جھولی انج بھیرا دا سارا ہی مشکور دی بیوی آدھی جدن میں پہنچیاں نا رو رہی آئی بڑا انسو بھیرا دے چیرے تے بھی ڈان دیاں تے رو رو کیا دے انج نہ کرنا میرے نال بولنا میرے نال کونی ساڑا جنگلہ بیوارا ساسی ساڑا بابا تے گئی مارا گیا مومنہ دی میں متھے تے ہاتھ رکھے میں کہ بسم اللہ بادشاہ سید میرا سلام ادھے میرا بھی سلام حکم کرو بادشاہ میں آگئیاں کے کرنا ہے ٹھڈا صاحب ہر کہہ دے کے کرنا ہی جی میں سکیاں ماما
ਸੁੱਤਿਆਂ ਪੁੱਤਰਾਂ ਜਗੈਂਦੀਆਂ ਮੈਨ ਭਰਾ ਜਗਾ ਦੇ ਮੈਂ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦਾ ਜ਼ਾਮਨ ਗੜ ਕੇ ਮਾਲਿਆਂ ਬਾਂਦੀ ਬਾਂਦੀ ਮੋਮਨਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ बिस्मिल्लाह पढ़ के रुकैया दे यतीम सैयदा सर चा के झोली च पाया जिवें मावां हत्थां नाल वालां च कंघियां करदियां सज्जे हत्थ नाल जुल्फां च फेर के कंघियां करके पई आदिए जाग वेला लम्मा मिलन आई है पहला वैन कीता बच्चे अख नहीं खोली वड्डी धी खोल बह के आदि है अम्मा हुण मैं जगावा जगा सैयदा सज्जाद पकड़ के आदि है जाग वे वेर वड्डी भैन मिलन आई है केड़ा शिया है जेड़ा हाय नहीं करदा जिक्र दी कसम है तीसरा वैन करन लगी है निक्की धी मशकूर दी हथ बन के आदि है अम्मा हुण तुसा ना जगाओ मैं जगह नहीं हाँ किवें जगावना आदा अम्मा हुण तुसा वेखो मैं जगह नहीं आ मावा धियां सरांदी बैठियां मशकूर दी धी सैयदे पैरां ले पासे आई है निके निके हत्थां नाल रुकैया दे यतीम दा सज्जा पैर चाया रुखसारा नाल तलियां ला के पया दिए जाग ओ निक्की भैन ईदा मंगण आई आदि तू सम पिए भैणा नू ईदा कौन वाह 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 ना ले लम्मी नींदर न समवे भैणा नू ईदा कौन देसी मैं बिस्मिल्लाह करा मुद्दत दे बाद शहजादे मां बहन का नाम सुने मैं बिस्मिल्लाह करा सैयदादा जाओ जल्दी है जिथे बहा लगे सैयद जो थोड़ा यो हक बनता है कुरला के रोवन का मैंने यकीन है बाबा जी पुत्रां दे पुरसे होवन ते मावां झल्लन आ जांदियां ने यकीन है गाजी दी बहन पर्दे च अपने पुत्रां दी मुकान झल्लन आ गई उसे मेरा सुन्नी शिया भाई कबूलियत दा टाइम है मन्नत कोई मननी जे मन लो सैयदा मेरा दिल आदा किसे मासूम दा रूह मौजूद है किसे मुश्किल गिरफ्तार है मन्नत मन ले अगले साल गाजी दा अलम ला ले तेरी मुश्किल ठीक हो गई बीमार है सेहत मंग ले मेरा मौला करम कर सी हो सकता इसे जुमले ते मैं मिंबर छोड़ दिया मेरा सुन्नी भाई जिन हुण रोवन नहीं आया कल सुबह अपने घर रो लवे यार बच्चों की फितरत होंदी है बच्चों नूं मावां जगावन बाबा जी जागदे बच्चे जिले उठते हैं अखां बंद होंदियां मावां दे गल लग पैंदे ने बच्चे अखां नहीं खोलते कल सुबह दे वेले जिन्हां घरां दे छोटे छोटे बच्चे स्कूल वैंदे ने मेरा सुन्नी भाई तू वेख लई 4 5 6 साल दा तेरे घर बच्चा होवे जदन मां जगावन लगदी है कोल खलो के वेखी मावां औखे जगेंदियां न 100 बहाने 100 तरले आदियां ने वेखना तेरी वैन आ गई है गड्डी तैयार है बैग तेरा तैयार है मां के मैं नाश्ता बना के रखे होया नाश्ता तेरा ठंडा पे आंदा जल्दी उठना स्कूल तू लेट हो गए अपने वेड़े खलो के वेखी जदन बच्चा नींदर तू जागदा अखां बंद होंदियां न सुते मावां दे गल लग वेंदे न मिंबर दी कसम है मुद्दत दे बाद जदन सैयद दे मां ते बहन दे कन्ना ते बहन पिए दोवें बाई वधा के मोमना दे गल बाई पा के प्यादा आ पाइए मामा अब्बास क्यों नहीं वाह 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 आवाज़ दे मामे नू बे साडा बाबा मारा अल्हम्दुलिल्लाह बाबा जी एडा सोना पे रोंदे हो चिट्टी दाड़ी नाल शाला अपने औलाद पुत्रां दे दुख ना वेखो मुकदी मेरी पढ़ाई इससे जुमले थे शायद दुआया जुमले खत्म होगा मेरा बयान मशकूर कदम ते हथ ला ले अदे सैयदों मेरियां गलतियां माफ मैंने पता कोई नहीं ये जिंदान दा दरवाज़ा खुले टुर जाओ मामे कोल मैं मेरी निभ वैसी मुहम्मद फिर भी रुके है ऐने सईदां दी करीमी भावें छोटे ने हण ते अब्बास दे बने दोवे हाथ बन के आदे नहीं नहीं असी नहीं रिहा होना फिर आदा निक्के दा हाथ पकड़ के जिंदान जाके दे बंद कर ले मशकूरा दे ना करो अदा नहीं सन पता है इस दौर ही साड़ी मुहब्बत सब तो बड़ा जुर्म है असी रिहा हो गए तो कतल हो वैसे मशकूरा दे मैंने पुजदी है थोड़ी मुहब्बत का जुर्म हर बंदे दी हाय जरूर निकल सी मुहम्मद वे कहते तेरी खैर है तेरिया निकियां निकियां धियां रोल वैसे उसले मुँह ते मातम करके आदा अपने वेड़े च रोल सन थोड़ियां जंगलों च पईयां रोलियां ने जाओ मते बहना नो लपवो टुर पे शहजादे कूफे दियां गलियां आन डिठरा यार गढ़ कैम दियां गलियां अज नबी बंदे राती टुरना वे तुहानू राह नहीं लभदा
اتھوں دے واسی بندیاں پتہ ہوندا ہے گلی دا موڑ کتھے اگے چوکے اگے موڑ اج نبی بندہ ہوئے تے وقت دشمن دا ڈریا ہوئے میں ممبر دی قسم ہے کوفے دیاں سوڑیاں گلیاں رقیہ دے یتیم اگے اگے وڈے نک پیچھے پیچھے چھوٹے برا دا دامن پکڑے ہوئے کدی شہزادیاں دے متھے ازدوار نہ لگ دین کدی ازدوار نہ لگ دین کدی کدی نکے دا ہاتھ چھٹ دے تے رو کہ دے اللہ دے حوالے تو ٹر جا متاں بہنا نو مل پویں پھر وڈا رک دے پھر چھوٹے نال لیندہ پھر ٹر دے نے چوتھی یا پنجویں گلی دا شرازی جی موڑ پہ ولیان چھوٹے بچے دے پیران جی زخم ہو گیا آدھا ویر اللہ دے والے میں کوئی نہیں مانو مل میں پاک ہو گیا میرے کول ٹورن نہیں ہوندہ میرے مقدرہ چی ملاقات میں آدھی کوئی نہیں تو ٹور جا جے اممہ ملی تھی آکھی غریب سلام دے داوے ممبر دی قسم محمد واپس آیا دے نہیں ٹور سکدا میں مٹی تے بانا شراجی صاحب مٹی تے بے کے نکے بھرانو وڈے نے مونڈیاں تے چالے پتھر دل انسان ہو سی جی ہون ہائے نہ نکلے وڈے پھر بھجنا شروع کیتا ہے اس گلی اس گلی گڑ کے مالے آمین ممبر دی قسم گلی دا چوک آئے دونوں ٹھوکر لگی ہے منہ دے بھار شہزادے مٹی تے جہن پین جا لایا قرآن رکھ میرے سر تے جدن اندھیرے چا ہاتھ لایا نے پتھر نائی پیو دی لاش پئی ہوئی آئی جدے پیرانو رسی پئی ہوئی آئی وڈا رو کیا لائے بابا پتر رو لگے کریم اللہ رحمان اللہ رحیم اللہ عالم بذات صدور اللہ میرا مالک میرا خالق سڑی کلیل عبادت قبول فرما میرا مالک ذکر دا صدقہ اس گھروں تا قیامت آباد و شاد فرما اہل خاندان اہل بیت نو مالک عزت و توقیر عطا فرما اس گھارے چ رحمت و برکات دا نزول فرما آفات و بلیات ارض و سماوی دور فرما مال جان اولاد اچ مالک برکت عطا فرما جتنے محبان مریض بیمار بیٹھے نے تمام دی شفا یابی دی دعا بالخصوص سیدادے دی والدہ بیمار نے مالک صحت کلی عطا فرما اس مجلس پاک دا ثواب حسنین آمد گوندل دادی انہاں دا دادا اور دیگر عزیز رشتہ دار مرحومین جتنے دنیا تو جا چکے مالک اس دا ثواب انہاں دی ارواح تک پہنچا صدقہ مالک انہاں دے درجات بلند فرما منازل آخرت آسان فرما میرا مالک حاضرین مجلس سنی شیعہ بھائی جتنے دعاؤں دے حد بلند کر رہے ہیں تمام نو خیرات عطا فرما میرا مالک کسے دامن خالی نہ لوٹا میرا مالک ملک پاکستان نو محفوظ فرما سنی شیعہ نے اتفاق اتحاد نصیب فرما داعش طالبان تاغوتی صوفیانی لشکروں تباہ و برباد فرما میرا مالک سڑے ملک پاکستان دوام و سالمیت عطا فرما دہشت گردی اور آفات قدرتی زد وچے سڑا ملک مالک اس نو محفوظ فرما میرا مالک سڑی زندگی دی پہلی اور آخری دعا مانیان مجلس دے رزق علالچ وسعت عطا فرما سڑے باہر میں بادشاہ حجت خدا دا جل ظہور فرما یا رب محمد امال محمد صلی اللہ محمد امال محمد وجل فرجاؤ